نے بھی جا کے ذرا سبحان اللہ وبحمدہ سبحان اللہ وبحمدہ سبحان اللہ الذی عشاء کی نماز آقا علیہ الصلوۃ والسلام نے پڑھائی، صحابہ کرام نے پڑھی، حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی مفتدی بڑے نماز پڑھی، جدا نماز ہو گئی، اصحاب مصطفیٰ ایک ایک کرتے ہوئے گھراں تشریف لے گئے، آپ دن آخر دے وچ آقا علیہ الصلوۃ والسلام بچے یا میں بچیاں پر میں آقا علیہ الصلوۃ والسلام سے انتظار دے وچ عقیدے دی بات یاد بھی رکھنی ہے، اہل سنت دا عقیدہ یاد رکھنا ہے۔ مسلمان بھائیوں، آقا علیہ الصلوۃ والسلام مسجد نبوی شریف دے وچوں باہر آئے تے حضرت حذیفہ پاک آپ آخر میں بھی آقا علیہ الصلوۃ والسلام دے پیچھے پیچھے مسلمان روشنیاں دا دور کوئی نہیں، بلباں تے ٹیوباں دا دور کوئی نہیں، اج تو 1450 سال پہلے دی بات میں آپ کے سامنے عرض پیا کرتا، آقا علیہ الصلوۃ والسلام جدا خراما مدینے دیاں گلیاں، مکے دیاں گلیاں، مسلمان بھائیوں مدینے پاک دیاں گلیاں دے وچ چلے، حضرت حذیفہ پاک آپ آخر میں پیچھے پیچھے آقا علیہ الصلوۃ والسلام نے اچانک آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا حذیفہ جی حضور میں حذیفہ، میرے سرکار نے فرمایا اللہ تیری بھی مغفرت فرماوے، تیری ماں کی بھی مغفرت فرماوے، دس کیویں آیا؟ سبحان اللہ وبحمدہ، وظیفہ بنا لو، سبحان اللہ وبحمدہ سبحان اللہ الذی، میں اتنی چھیتی سوڑ کدے شروع کی نہیں، تھوڑی تھکاوٹ دے پیش نظر جلدی دے نال آپ دی جان چھوڑنا چاہنا، توجہ دا طلبگار میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے حذیفہ اب تیری بھی مغفرت فرماوے تے تیری ماں کی بھی۔ آل سنت دا عقیدہ یاد رکھنا ہے، سنیاں دا عقیدہ ہے، سارے بزرگ میرے سامنے موجود، اشعار بھی سامنے موجود، پنجابی افسوس ہے کہ بزرگ نے چائے ملا نصیب، سبحان اللہ وبحمدہ سبحان اللہ الذی، رب اپنے یار کو آپ پڑھائے، لگتا سمجھ رہی ہے؟ دیکھو توجہ دا طلبگار، میں آپ کے سامنے آپ کے نال مخاطب، میں حضور کاظمی کریم دے در دا غلام، حضور سیدی ارشد سید کاظمی شاہ صاحب آپ دا مرید، انوار العلوم دا فاضل، میں انہاں دا غلام، تواڈے جو ہر بندہ کیڑے مدرسے دے نال رلے گے اس دا غلام، اپنے استاد دا خادم، تواڈا تعارف ہے تساں کوئی حاملیاں دے غلام، حاملیاں دے مسلمان بھائیوں شاگرد، کوئی سیدیاں دے شاگرد، کوئی ازہریاں دے شاگرد، ہر مدرسے دا اپنا اپنا نظام، ہر بندے دا اپنا اپنا تعارف ہے، نہایت اختصار دے نال عرض کراں مسلمان بھائیوں، کوئی آدمی اگر میرے کولوں پوچھے کتھوں پڑھ کے آئے، میں انوار العلوم دا عالم نے، تواڈے کولوں کوئی آدمی پوچھے جامعہ عنایتیہ دا عالم نے، تواڈوں پڑھاون والے خادم والے، مینوں پڑھاون والے ملتان والے، قسم خدا اس ساری کائنات دے ہکا ہستی ہے جڑی سونے محمد دی ذات ہے، جنوں پڑھاون والا خدا ہے، پڑھن والا مصطفیٰ۔ قاسم العلوم اوے بولو تے صحیح سبحان اللہ، ایک قاسم العلوم،
قاسم العلوم والخیرات اے علم نو بندن والا ہے اوے دنیا دار دے ہو گیا علم دا بندن والا مسلمان بھائیوں یہ سوال ہی نہیں بڑھنا فلاں جانتے ہیں فلاں نہیں جانتے میں کیا دانا اے تیرے نال سوال بڑھتا ہے تو جانتا ہے یا نہیں جانتا تینوں پڑھاون والا خدا رب اپنے یار کو آپ پڑھائے گور دینار دا پتا لکھ بین پوے جڑی گال ہوے ایکو ہر ہر گل دا پتا ہے تے کل گزری دے سرکار فرمایا اے جبل دے اس پہاڑ میں محمد دے نال پیار ہے میں اے دے نال اتنے نام خانہ دی باری بولے ہو میں کون تانگ نہیں کرنا اتنا دے بولو سبحان اللہ جیڑا نبی پتھراں دیاں دلاں دیاں حالتاں نو جاندا ہے پتھراں دیاں رازاں نو جاندا ہے او نبی اپنے غلاماں دے دل دے حال نو سبحان اللہ الذی ہن میرے سرکار نے فرمایا اے حذیفہ ان ھذا ملک اے فرشتہ یہ فرشتہ لم ينزل الارض قط کہ آج تم پہلے دنیا کے نہیں آیا قربان جاما میں علم مصطفیٰ دوں شان مصطفیٰ دوں کروڑا اربا خربا رب بولا نبیل دے یہ نوری فرشتے موجود نے فخر کیتا کر علم مصطفیٰ دے بیان کیتا کر علم مصطفیٰ دوں میں اپنا ہی یہ سمجھ نہیں آتی تے مجبوری ہے جی آندھی بنی تے سبحان اللہ بول دینا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ الذی حضرت عائشہ صدیقہ عرض کرنے لگیاں کا کہ آسمان اتنے لکھتا رہے کسی نے دیکھیا ہے فرمایا ہاں کہ دیاں اخی عمر دیاں دیکھیاں فرمایا تیرے ابا دیاں دیکھیاں اتنی ہیں عمر دیاں ساریاں دیکھیاں ایک پاسے صدیق دی گھاٹ والی دیکھی تن پاک دے غلام صدیق و فاروق دے غلام کہ ہن میں دیکھنا ہے دیکھو مردود ترین آدمی جیڑا اصحاب مصطفیٰ دا ذکر سنے بھی تے سنا دے لیکن پانچ تن پاک دے نال سرداؤں میں اسی طرح مردود ترین آدمی جیڑا مولا علی پاک دا حسن تے حسین پاک دا مخدومہ کائنات دا نوکر تے غلام ہوئے لیکن اصحاب مصطفیٰ دا نوکر نہ ہوئے سانو نیو دے نوکری نہیں چاہیے اہل سنت دا نظریہ ہے میں دیکھنا کیڑا کیڑا سنی ماں دی دودھ پیمن والا جوان اس محفل دے وچ موجود ہے اہل سنت دا نظریہ ہے جدا اہل بیت مصطفیٰ دی گل میں اساں کے آخری ہے
علی اے فاطمہ شبیر و شبر شبیر و شبر علی و حسین جاگنا ہے کہ میں اگے چلنا ہے علی و فاطمہ شبیر و شبر رسول حضور دی اولاد دی گلاں وچ توجہ رسول اللہ دے اگوار دو یاد رسول اللہ دے اگوار ابو بکر کچھ مسلمان بھائیوں کمزور ہوئیں کچھ لوگ جنہاں ظلم بھی آپ کیتا پردہ پاون دے وچ کامیاب ہوئے سارے سنی جواناں قابو کرن دے وچ کامیاب ہوئے مسلمانوں اہل سنت و جماعت او مذہب ہے جے وچ داتا دی حجرے دی جڑا منن والا باقی نہیں حضرت داتا دی حجرے دی جے وچ بابا فرید شکر گات ہے خواجہ غلام فرید گیارہویں والا پیر روشن ضمیر سبحان اللہ الذی مسلمان بھائیوں توجہ میرے سرکار فرمایا ایک فرشتہ اج پہلی آ رہا ہے مسلمانوں حضرت حذیفہ پاک نے عرض کی حضور کیا لے کے آئے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا چلا اے آسمانوں کو تلے آمن لگے رب العالمین نے فرمایا اے فرشتے جان والے سونے محمد دا دیدار کرنے والے میری طرفوں بھی ایک تحفہ نہیں تھا کیا تحفہ لے کے آئے مسلمانوں میرے سرکار نے فرمائے رات میں ارشاد فرمایا اے میرے محبوب آپ دی تھی سیدہ کونین مخدومہ کائنات جنتی عورت دی سردار تے حسن دے حسین جنتی جوانہ دے سردار سبحان اللہ و بحمدہ بولو تے صحیح سبحان اللہ و بحمدہ سبحان اللہ الذی بجبل یوسف مصر دے وچ ایدی شان چ فرق نہیں
دنیا سکتا جے عاشق پیر بلال ہوئے ایمان چ فرق دنیا سکتا تے جے گالی پیر حسین ہوئے تے قرآن چ فرق نہیں آ سکتا جی شان رسول بیان کرے انہی شان چ فرق نہیں آ سکتا اختصار میں نام میں کام چل رہا توجہ کوئی شخصیت دے دو ہی رخوں دے ایک سیرت دے دوسری صورت دے یاد کے سبحان اللہ ایک سیرت دے دوسری ایک ال پکا کے جامنی اپا ایک سیرت دے سین نال ایک سواد نال ایک سیرت دے دوسری صورت دے ہم توجہ کریں آئے جملہ سایہ نام ہے بھائی فرمان صاحب ایک گلدستہ رسول اے آل بیت بھی صورت دے وچ اے اصحاب مصطفیٰ دی صورت دے وچ گلدستہ رسول مسلمان بھائیوں اے خود بڑے ہوئے ایک سارے خود لیکن مختلف رنگا دے آقا علیہ الصلوۃ والسلام دا بھی ایک گلدستہ ہے جڑا مسلمان بھائیوں رب العالمین دی طرفوں آقا علیہ الصلوۃ والسلام تحفہ ملی ہے مختلف طرح دے پھول لگے ہوئے حقیقی مختلف طرح دے پھول میں آخرا اگر سوز اور گراز دیکھنا ہوئے کہ حضرت صدیق اکبر ہوئے اگر روح دیکھنا ہوئے کہ حضرت عمر فاروق ہوئے اگر حیاء دیکھنا ہوئے کہ حضرت عثمان غنی ہوئے اگر شجاعت دیکھنی ہوئے کہ مولا علی المرتضی شیر خدا ہوئے توجہ دا دربار روح دیکھنا ہوئے کہ عمر اگر سوز دیکھنا ہوئے کہ صدیق حیاء دیکھنا ہوئے کہ عثمان غنی اگر شجاعت بہادری دیکھنی ہوئے کہ مولا